تاجدار گولڑہ پیر سید مہر علی شاہ فرماتے ہیں کہ اج سک متراں دی ودھیری اے۔ اچا آکھو سبحان اللہ۔ اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے؟ لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں نے لائیاں کیوں جھڑیاں؟ اج مدھ پریاں کتھے جا اڑیاں؟ انہاں سکدیاں تے کرلاندیاں تے، لکھ واری صدقے جاندیاں تے، انہاں بر دیاں مفت وکاندیاں تے، شالا آون وت وی او گھڑیاں۔ اوہنوں ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں۔ کہ جن و بشر، کہ شاہ و گدا، ڈٹھی جس وی نصیر او شان خدا، اوڈے ہوش تے منہوں بول اٹھیا، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا اڑیاں۔ آپ کی خوبصورت سماعتوں کے حوالے خطیب اہل سنت، مجاہد اہل سنت، میرے مسلک، میرے عقیدے کا خوبصورت نام حضرت علامہ مولانا الحافظ و قاری غلام محمد چشتی صاحب۔ محبت کے ساتھ، عقیدت کے ساتھ اپنے مہمان کا استقبال کریں۔ نعرۂ تکبیر۔ اس طرح نہیں، سجا چا کے نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، علماء اہل سنت۔ بسم الله الرحمن الرحيم. صلاة وسلاما عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله. صاحب صدر، گرامی قدر، فخر السادات، آل نبی، اولاد علی، زیب و زینت محافل اہل نسبت، اہل سنت، عالمی روحانی ہستی و شخصیت، حضور قبلہ مشفق و مہربان من، حضرت الحاج صاحبزادہ پیر سید محمد جابر علی شاہ صاحب ہمدانی، دامت برکاتکم العالیہ، زیب سجادہ آستانہ مقدسہ حسینی دربار فیض رساں بھنگالی شریف، عالی مرتبت حضرات علماء کرام و جمیع معزز محترم مہمانان گرامی، میں اہلیان جٹال ہاں، دل دیاں گہرائیاں چوں مبارکباد پیش کرنا واں کہ میلاد مصطفیٰ نی محفل ہے اور اولاد مصطفیٰ دی صدارت وچ۔ اے بھی نصیب اللہ تعالیٰ تساواں عطا فرمائن۔ نصیباں آلے ہو، بختاں آلے ہو، مقدراں والے ہو کہ اللہ تعالیٰ تساواں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی عطا فرمائی اور ایسا شیخ عطا فرمایا ہے، ایسا مرشد عطا فرمایا ہے، جیہڑے تساں نی صحیح معنیاں چ رہنمائی کر کے مرکز نی طرف لے کے جا رہے ہیں، رسول اللہ نے قدماں نی طرف، جیہڑیاں بارگاہواں وچ ادب تے احترام نال حاضر ہونا ہے، انہاں ساریاں بارگاہواں دا تہانوں اچھی طریقے نال تعارف کروا رہے ہیں کہ سیدہ کائنات نے دروازے تے کنج حاضر ہونا ہے، مولا کائنات نے دروازے تے کنج حاضر ہونا ہے، حسنین کریمین نے دروازے تے کنج اساواں حاضر ہونا ہے، صحابہ کرام، خلفائے راشدین، انہاں نے حوالے نال اساں کنج احترام کرنا ہے۔ تساں خوش نصیب ہو کہ اللہ تعالیٰ طریقت نی دنیا چ او شیخ عطا فرمایا ہے، جیہڑا تساں واں ادب، محبت، پیار نے اس ماحول نے وچ تاجدار ختم نبوت دے قدمین شریفین دی طرف لے کے جا رہا ہے۔ میں سمجھنا واں کہ اے لمحہ، اے گھڑی، اے جیہڑے لمحات ہن، کیونکہ حضرت صاحب قبلہ ماشاءاللہ صبح و شام مصروفیات، دربار شریف دا جیہڑا سلسلہ ہے، او کوئی محدود نہیں، پاکستان تک الحمدللہ پوری دنیا متوجہ وے فیض حاصل کرن واسطے۔ اے حسینی دربار ہے تے پوری دنیا فیض پئی اٹھانی ہے۔ ظاہر ہے ساریاں نی ضرورت ہے، تو لہذا اس حوالے نال ہر طرفوں اے خواہش ہونی ہے۔ حضرت صاحب بڑا لمبا سفر کر کے بھی تشریف لے کے آئے، لیکن اس نے باوجود بھی آپ نے اتنی محفل نے اندر مہربانی فرمائی۔ لہذا میں ہن خطبے چ کوئی آیت نہیں پڑھی، بس سدھی جیاں دو چار گلاں کرساں تاکہ محبت پیار نال انتہائی عقیدت نے ماحول نے وچ اسی اپنی حاضری پیش کریے۔ میں سمجھنا ہے کہ سامنے جس ویلے میں پڑھیا ہے جائے اعتکاف الحاج مولوی عبدالستار چشتی صابری کلیامی۔ مسجداں ساریاں ہی اللہ نا گھر ہن، لیکن جس جگہ تے اللہ نے ولی نی اعتکاف نی مرکز ہووے یا چلہ گاہ ہووے یا اتھے انہاں عبادت کیتی ہووے، اس مسجد دی روحانیت باقیاں مسجداں نالوں زیادہ ہونی ہے۔ تے فیر اسی مسجد نے اندر، جس مسجد وچ ایک اللہ دے ولی نے اللہ دا ذکر کیتا ہے، اللہ تعالیٰ نی یاد کیتی ہے، اس مسجد دے اندر اہلیان جٹال نے اج آل نبی اولاد علی دی صدارت وچ ایسی محفل کرائی ہے، جس محفل دا اک اک لمحہ، اک اک گھڑی یاد خدا وچ گزری ہے یا یاد مصطفیٰ وچ گزر رہی ہے۔ کیڈیاں نصیباں والے نے۔ اے تکو، اے منظر ہوسن اے قیامت والے دیہاڑے وی۔ بس اے میں تساں سامنے عرض کرنا، زیادہ وقت نہیں۔ جیہڑا اس جہان وچ جس نال ہوسی، قیامت والے دیہاڑے وی اسے نال ہی ہوسی۔ ہاں، سدھی جی گل اے، بہوں لمی چوڑے ٹائم کوئی نہیں، صرف اتنی گل کر رہیا واں۔ تساں نی عقیدتاں تے محبتاں، دوڑ کے تسی آل نبی دے قدماں چ حاضر ہونے ہو۔ جٹال توں ٹرے تے بھنگالی شریف پہنچے، سیداں دا جا کے دروازہ ملیا اے، خدمت کیتی، حاضری کیتی ہے۔ لوگ پچھنے بار بار دوڑ کے، کیوں جا رہے ہو؟ آکھنے، اساں واں محبت ہے آل نبی نال۔ تے جے اس جہان وچ محبت کرسو تے فرمایا، جیہڑا جس نال محبت کرسی، قیامت والے دیہاڑے اسے نال اٹھایا جاسی۔ او کیڈیاں نصیباں والے ہوسن، قیامت والے دیہاڑے عبداللہ شاہ جی دی قیادت جنت نی طرف جا رہے۔ میں کجھ کہیا، اگر بیٹھے ہو تے بولو ذرا پیار نال سبحان اللہ۔ ہن قاری شبیر عثمانی صاحب قرآن شریف دیاں آیتاں ایڈیاں سوہنیاں پڑھنے نے، قرآن اسی وی پڑھنے آں، لیکن قرآن شریف قاری شبیر عثمانی صاحب نا جیہڑا اٹھان نا انداز ہے، پڑھنے نا انداز ہے، میں آکھیا، قاری صاحب، ہور وی بڑے بڑے قاری ہن۔ آکھنے، اساں واں قاری عبداللہ شاہ جی بنایا ہے۔ قاری ہیون ہور وی، پر انہاں واں بنایا ہے تے استادہ قاری بنایا ہے۔ مینوں قاری مولا علی دے شہزادے عبداللہ شاہ جی نے نظر نال بنایا ہے۔ حافظ یاسر الرحمان صاحب کیڈیاں نصیباں تے ناز کرنے نے۔ اج شیخ آئے، مرشد آئے۔ حافظ یاسر الرحمان صاحب، اے او بندہ ہے جس نے سب توں پہلے حضرت نال میری ملاقات کرائی۔ میں اس ہجو نے مقام تے، ہجو کیہڑی جگہ سی، اتھے سب توں پہلے، ہجو، ہاں جی، ہجو نے مقام تے، اس جگہ تے اسی تے قاری شبیر عثمانی صاحب اس دا قافیہ ملا چھوڑسن، میرے کول ٹائم گھٹ ہے۔ ہجو نے مقام تے سب توں پہلے ملاقات ہوئی تے اج میں یاسر صاحب نے گراں آیا ہاں۔ کیڈیاں نصیباں والا ہے جس پیر نے دامن نال لگیا، سوہنا پیر گراں وچ روشنی عطا کرنے واسطے۔ آؤ سنو، ماشاءاللہ چند میں لمحیاں وچ اپنی گزارشات پیش کرساں۔ کیڈے نصیب والے ہوسن جنہاں واں آل نبی دی قیادت جنت دی طرف لے جایا جاسی۔ سبحان اللہ۔ او سنو لوگو، زندگی چند روزہ اے، گزر جانا اے، نہ کوئی رہیا نہ کسے رہنا اے۔ بڑے بڑے ٹر گئے۔ قبرستان دا دورہ کرو، شہر خاموشاں نوں جا کے ویکھو، گورے غریباں نوں ویکھ کے آیو، بڑے بڑے خاموش ہو گئے۔ جیہڑے بہت بولن آلے سن، کوئی ہا ہو دی آواز نہیں آ رہی۔ کامیاب کون ہوئے؟ جنہاں نے اللہ تے اللہ دے رسول نال وفاواں کیتیاں نیں۔ ولیاں دے آستانے چمک رہے، اللہ والیاں دے آستانیاں تے رونقاں لگیاں ہوئیاں، چودھریاں دیاں کوٹھیاں دیاں بتیاں ٹائم تے بلنیاں، باقی بند ہو جاندیاں۔ راجیاں دے بنگلے وی ٹائم تے کھلنے، باقی بند ہو جاندے نیں۔ لیکن فقیر دا ڈیرا اے، اللہ والے دا دربار اے، صبح شام، رات دا پچھلا پہر ہووے یا پہلا پہر ہووے، جتھے کسے دا وی بوہا نہ کھلا ہووے، اس ویلے وی فقیر دا بوہا کھلا ہوندا اے۔ خدمت واسطے اللہ دا فقیر بیٹھا اے، خدمت دے اندر بیٹھا اے۔ تائیں عاشق کہندا اے، نہ امیراں تے نہ وزیراں دے، نہ امیراں تے نہ وزیراں دے، نہ امیراں تے نہ وزیراں دے دیوے بلدے سدا فقیراں دے۔ تسی زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آؤ سنو ایمان آلیو، بس اک لمحے میں عرض کر رہیا واں کہ جا سوہنا اوہ خوش نصیب انسان ہے جس نوں اللہ نے نسبت دا فیضان عطا فرمایا ہے۔ نسبت جس دی سوہنی ہے، اوہ ایتھے وی سوہنا ہے، اگلے جہان وچ وی سوہنا ہے۔ کہ سوہنے شان والے نبی دا میلاد منا رہے ہو۔ حضرت چراغ گولڑہ شریف، تصویر بابو جی، شاعر ہفت زباں، علامہ زماں، حضرت علامہ پیر سید نصیر الدین نصیر شاہ گیلانی گولڑوی رحمت اللہ علیہ بولے، حسن تے ناز دیا شاہکاراں، رب دیاں تینوں رکھاں منہ بولے موتی رولے، دل کھس لے گئیاں اکھاں۔ منہ بولے موتی رولے، دل کھس لے گئیاں اکھاں۔ جے تیں نصیر نوں چھڈیا تے رل جاسی وانگوں ککھاں۔ تیرے جیہا مینوں ہور نہ کوئی، تے میں جے تینوں لکھاں۔ گل سن لو ذرا، آل نبی اولاد علی دی صدارت، مصطفیٰ دے شہزادے دی صدارت وچ اسیں بیٹھے ہاں۔ ہن لوک کہندے نیں، جدوں گل تسی کردے ہو، رسول اللہ دی گل کردے ہو۔ میں آکھیا، ساڈی مجبوری اے، رب نے سانوں ایمان دی روشنی عطا کیتی ہوئی۔ جیہڑا وی صاحب ایمان اے، اوہ جدوں گل کرے گا، رسول اللہ دی نسبت دی گل کرے گا۔ تہانوں یاد نہیں، خلیفہ اول، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کولوں جدوں پچھیا گیا، اے ابو بکر، تہاڈی پسند کی اے؟ تہانوں کے پسند اے؟ حضرت صدیق اکبر نے تن چیزاں دا ذکر فرمایا، تناں دا تعلق رسول اللہ دی ذات نال اے۔ حضرت صدیق اکبر آکھن لگے، پہلی میری پسند اے وے، نظر میری ہووے، چہرہ رسول اللہ دا ہووے۔ میری پہلی پسند اے وے، میریاں نظراں رسول اللہ دے چہرے دا طواف کرن۔ فرمایا، میری دوسری پسند اے وے، مال میرا ہووے، قدم مصطفیٰ دے ہون، میں اپنا مال مصطفیٰ دے قدماں تے قربان کر دیواں۔ تیسری پسند دا ذکر فرمایا، فرمایا، میری بیٹی رسول اللہ دے حرم دی زینت ہووے۔ ترے گلاں دا اظہار کیتا ہے خلیفہ اول نے، جیہڑا بالغ مرداں وچوں سب توں پہلے مسلمان ہوئے۔ انہاں سانوں دسیا ہے، ایہہ ترے گلاں ذکر کیتیاں۔ فرمایا، نظر منگی اے، چہرہ مصطفیٰ دا ہووے، نظر میری ہووے، میں رسول اللہ نوں ویکھدا رہواں۔ ایہدی اس پسند دا تعلق وی رسول اللہ نال۔ مال میرا ہووے، مصطفیٰ دے قدماں تے قربان کراں، اس پسند دا تعلق وی رسول اللہ نال۔ بیٹی میری ہووے، رسول اللہ دے حرم دی زینت بنے، ایہدا تعلق وی مصطفیٰ نال۔ صدیق اکبر نے دسیا ہے، قیامت تک جیہڑا مومن ہووے گا، جدوں وی گل لے کے آوے گا، مصطفیٰ دے حوالے نال ہی لے کے آئے گا۔ اللہ اللہ، تائیں اسی اعلان کر رہے ہاں، یا مصطفیٰ خیر الوریٰ تیرے کوئی نہیں، یا مصطفیٰ خیر الوریٰ تیرے کوئی نہیں، کنوں کہواں تیرے جیہا، آقا تیرے جیہا کوئی نہیں۔ حضور نا میلاد مناؤ، سیرت اپناؤ۔ میلاد مناؤ تے سیرت اپناؤ۔ تحریک فکر اسلام دا ایہی پیغام ہے۔ تحریک فکر اسلام آستانہ عالیہ بنگالی شریف دا پوری دنیا وچ ایہہ پیغام ہے کہ میلاد مناؤ تے سیرت اپناؤ۔ سیرت اپنائی جانی ہے، میلاد منایا جانا ہے۔ جیہڑی چیز منانے والی، مولوی دے نیڑے نہیں جانے۔ آکھنے، دیکھ سیرت منائے۔ میں آکھیا منانے والی نہیں، اپنانے والی ہے۔ سیرت منانے والی عمل نہیں ہے، سیرت اپنائی جاتی ہے، میلاد منایا جاتا ہے۔ سیرت نہ منا، سیرت اپنا۔ میلاد منا تے کملی والے دی سیرت اپنا۔ آخری جملہ کہن لگے آں، حضرت صاحب دعا فرماسن ساریاں واسطے۔ ماشاءاللہ بڑا اچھا اجتماع ہویا ہے۔ اہلیان جٹال خوش نصیب ہن کہ ماشاءاللہ 11ویں والے نے صدقے 11 وجے تک محفل لے گئے نا اللہ نے۔ 11ویں والے نا مہینہ وی ہے وے، غوث پاک نا عرس نا مہینہ ہے۔ کیڈیاں نصیباں والے ہو، مولا علی دے شہزادے موجاں وچ آئے نے۔ ہاں، مولا علی دے شہزادے موجاں وچ آئے نے۔ تے اس موج نے وچ نصیباں والے ہو تسی جٹال والے، کہ ایہہ موجاں تساں نے نصیب وچ آئیاں۔ ایہہ موجاں تساں نے نصیب وچ آئیاں۔ تے کے پتہ ہے زندگی وچ کدی کدی موجاں آنیاں۔ ایہہ سوا دا راحت شاہ جی وی نال بیٹھے نے، اج اس واسطے وی راحت زیادہ آ رہی ہے ماشاءاللہ۔ ایہہ نال تکو نا، ایڈا سوہنی مہربانی، حضرت صاحب انج کلاوے وچ ساریاں لے کے پئے ٹرنے۔ ہائے سبحان اللہ، ایہہ جیاں لجپالیاں، ایہہ جیاں مہربانیاں۔ سید اظہر شاہ جیاں پچھاں، حافظ یاسر صاحباں پچھاں، علی برادران پچھاں، اصغر شاہ ہوراں پچھاں، ہور جیہڑے نعت خوان ہن، سٹیج سیکرٹری ہن، مولوی ہن، خطیب ہن، آہنے نو ایہہ پتہ نہیں کہ جا سوہنا کوئی اللہ خزانہ بخشیا جابر شاہ جی ہوراں واں کے۔ جیہڑا آنا اے، اوساں وی اپنے کلاوے وچ آکھنے نیں، کدھرے نہیں آئیں، آ میں نال آ، مصطفیٰ نی نعت توں پڑھیں، باقی سارے کم اللہ فضل کر چھوڑسی، آسان کر چھوڑسی گا۔ تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی بزم سجا کے، اے سخیاں نی سخاوت نے مختلف انداز ہونے نیں۔ ہاں، ایہہ گل یاد رکھیو، اے سخیاں نی سخاوت نے مختلف انداز ہونے نیں۔ اے ونڈنے نا تے رنگنے نا وی اپنا انداز ہونا اے۔ ہر سخی دی اپنی ادا اے۔ تے اللہ تساں جیہڑا سخی دتا اے، تہاڈے نصیب وچ ہی آئے۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ حضرت نصیر ملت دی رباعی پڑھ کے ہمیشہ میں تقریر نا اختتام کرنا، ہن مکان لگا واں، تقریر ختم۔ انشاءاللہ تعالیٰ فیر کدھرے مل بیٹھے ہاں تے اللہ خیر کرسی۔ اسی اکثر و بیشتر برکتاں حاصل کرنے ہی رہنے ہاں۔ حضرت صاحب مہربانی فرمانن، مڑا اے نصیب اے۔ اگے مختار بھائی، ملک مختار صاحب ماں ملن تے مڑے سنگی وی ہن، مہربان وی ہن، پڑوسی وی ہن۔ تے ماں آکھن لگے، اسی راتی 3 وجے پیر صاحب کول آئے ہاں۔ میں آکھیا، راتی 3 وجے پیر صاحب، اے پیر جابر علی شاہ ہوری مل سکنے نیں، باقی تے رضائیاں لپیٹ کے کتھے پئے ہو۔ ہاں، باقی تے سارے ماشاءاللہ رضائیاں نے وچ چھ چھ واری ماشاءاللہ گرم کر چکے ہونے نیں۔ اے ہن جابر علی شاہ ہوراں نصیب ہے وے کہ ایڈے اس ٹائم تے تساں ایڈا سوہنا پیر اس ٹائم تے ملسی، اے کوئی ایجا مہربان ہی ملسن ایڈا۔ تو لہذا ہن سنو، حضرت چراغ گولڑہ شریف، تصویر بابو جیب، ہائے سوہنے پیر، پیر نصیر۔ جابر علی شاہ جی حضور انج وی میرے تے مہربان ہن۔ میں واللہ میرا اپنے حضور مرشد کریم، میں بابا جی کلیامی دے پاک آستان تے حافظ جی صاحب، مولانا عبدالستار صاحب نا نام میں پڑھیا، میرے سینے ٹھنڈ پئی۔ کیوں میں بابا جی کلیامی نی مسجد وچ 8 سال خطیب رہیا واں۔ جس ویلے حضرت پیر سید عبداللہ شاہ جی رحمۃ اللہ علیہ نے وصال ہوئے، اس وقت میں کلیام شریف خطیب آیاں۔ بابا جی صاحب دی مسجد میں اس ویلے خطیب آیاں۔ تے فیر جس ویلے او رنگ تکیا نا ابابیلاں والا، ہاں، فوج آئی اے، اللہ دی فوج آئی اے۔ رسول اللہ دے شہزادیاں سلامیاں دینے واسطے اللہ دی فوج آئی اے۔ او ابابیلاں والی فوج جیہڑی بیت اللہ شریف دی خدمت تے مامور اے، او صرف بیت اللہ دی حدود وچ ہی رہنی اے، اگے پچھے اساں اجازت نہیں ہونی۔ او صرف بیت اللہ شریف نی حدود وچ ہی ابابیلاں نظر آنیاں۔ لیکن جس دیہاڑے بنگالی شریف وچوں مولا علی دے شہزادے تشریف لے کے گئے، اس دیہاڑے حکم ہویا۔ اس دیہاڑے فیر ماشاءاللہ، ماشاءاللہ، ایڈی سوہنی اے، ہن قاری شبیر ہوری کڈھ کے نعرہ مروا سکدے نیں۔ ہن عینک کوڑ کڈھسی، باقی نعرے تے لگنے رہسن، عین کڈھ کے نعرہ مروانا، اے تے فیر قاری شبیر صاحب نی قرات ہی کم کر سکنی اے نا۔ ہن تازہ نعرہ لگ گیا، ہن تقریر ختم۔ میں او منظر تکیا اے۔ سبحان اللہ، کیجیاں سوہنیاں فوجاں سلامیاں پیش کرنے واسطے آئیاں۔ اے تہاڈا نصیب اے، تہاڈا مقدر اے، تسی اس شیخ نال وابستہ ہو جنہاں واں اللہ دی خصوصی فوج سلامی پیش کرنے واسطے آئی۔ تو میں ہن اختتام کر رہیا ہاں، قائم ہو بدن سے جب کفن کی نسبت۔ میرا خیال اے میں اساں سر نال پڑھساں، بے سریاں کم نہیں چلن لگا۔ اساں سر نال پڑھ چھوڑنے، علی برادران وی بیٹھے نیں، سید بادشاہ وی، قاری شبیر عثمانی ہوراں نی آواز وی اج بڑی ماشاءاللہ پالش ہوئی اے، بڑی فٹ جی۔ اے وی تھوڑے جیہے نال آواز چاسن، لہذا رل کے پڑھیے، قائم ہو بدن سے جب کفن کی نسبت، قائم ہو بدن سے جب کفن کی نسبت، چہرے سے عیاں ہو پنجتن کی نسبت۔ اوئے بولو پیار نال۔ چہرے سے عیاں ہو پنجتن کی نسبت، یا رب میری تقدیر میں لکھ دے تا حشر زہرا و حسین اور حسن کی نسبت۔ اللہ ایہہ جیہیاں نسبتاں جتھے وی رکھے، بوقت موت اللہ انہاں سوہنیاں سیداں نے صدقے ایمان سلامت رکھے۔ قبر، حشر، اگلیاں ساریاں منزلاں اللہ اہل نسبت نے صدقے ساریاں دیاں خیر والیاں کرے۔ اللہ میری تہاڈی حاضری قبول کرے۔ وآخر دعوانا۔ شمع بزم ہدایت پہ لاکھوں سلام عاصیو، تھام لو دامن مصطفیٰ، عاصیو، تھام لو دامن مصطفیٰ، دامن مصطفیٰ، عاصیو، دامن مصطفیٰ۔ اور پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام۔ اللہ سوہنیا کریں منظور محفل، تینوں مکے دے پیراں دا واسطہ ای، صدقے عرش تے یار نوں جو دسیاں انہاں پاک تحریراں دا واسطہ ای۔ پہن کے ٹریا سجاد جو کربلا چوں، انہاں کڑیاں زنجیراں دا واسطہ ای۔ آقا اج اس محفل دی لاج رکھ لئیں، تینوں زینب دے ویراں دا واسطہ ای۔ اے خدا، اے خدا، اے خدا، صدقہ آل رسول، یہ سلام، یہ کلام عاجزانہ ہو قبول۔ ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. صراط الذين أنعمت عليهم غير جی، میں مبارکباد پیش کرتا ہوں تحریک فکر اسلام جٹال یونٹ اخلاق صاحب کو اور جتنے احباب ہیں، اللہ تعالیٰ آپ کو آباد و شاد فرمائے۔ اور جس وقت پہلی دفعہ اس گاؤں میں میں جس وقت آیا تھا تو حافظ یاسر صاحب نے پہلی دفعہ مجھے دعوت دی تھی اسی مسجد میں۔ آپ لوگوں کا وہی ولولہ ہے، وہی پیار، اللہ تعالیٰ آپ کو آباد و شاد فرمائے۔ آمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ یا العالمین، جتنا پڑھا گیا، میرے مل کیا گیا، اس کا سارا ثواب حضور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پیاری بارگاہ میں ہدیتاً تحفتاً پیش کرتا ہوں۔ اللہ پاک قبول و منظور فرما۔ حضور کے وسیلہ سے 1,24,000 پیغمبر، شہدائے کربلا، حسنین کریمین، سیدہ کائنات سلام اللہ علیہا کی پیاری بارگاہ میں ہدیتاً تحفتاً پیش کرتا ہوں۔ اللہ پاک قبول و منظور فرما۔ بالخصوص صحابہ کرام، تبع تابعین، اولیاء عظام، شیخ عبد القادر جیلانی، محبوب سبحانی کی پیاری بارگاہ میں پیش کرتا ہوں۔ اللہ پاک قبول و منظور فرما۔ بالخصوص پیر سید امیر کبیر علی ولی ہمدانی شاہ ہمدان، حضور پیر سید امام شاہ صاحب، حضور پیر سید محمد عبداللہ شاہ صاحب، حضور پیر سید محبت حسین شاہ صاحب کی بارگاہ میں پیش کرتا ہوں۔ اللہ پاک قبول و منظور فرما۔ یا العالمین، جتنے احباب ہیں، ان کے لواحقین جو حالت ایمان سے دنیا سے رخصت ہوئے ہیں، اللہ پاک ان سب کو ثواب میں شامل فرما۔ یا العالمین، جتنے احباب ہیں، اللہ پاک سب کی مرادیں پوری فرما۔ یا العالمین، جو دکھی ہیں، انہیں سکھ عطا فرما۔ یا العالمین، حافظ یاسر صاحب کے والد ماجد کافی عرصے سے علیل ہیں، اللہ پاک ان کو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ یا العالمین، اور جتنے بیمار ہیں، اللہ پاک ان کو شفا کلی عطا فرما۔ اس گاؤں پہ اپنا خصوصی لطف و کرم فرما۔ الٰہی انت مقصودی و مرادی و رضاک مطلوبی۔ یا اللہ، یا اللہ، یا رحمان، یا رحیم، یا حافظ، یا ناصر، یا حی، یا قیوم۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد وعلیٰ آلہ واہل بیتہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ انہاں لنگر نا وی اہتمام کیتا ہے، تو تساں کھا کے جائے، تشریف رکھو۔